حضرت امام زابی رحمت اللہ علیہ کہندے نے ایک بندہ بڑا جناب اعلی نیک ایدیاں عادتاں بڑیاں مشہور تے بڑیاں عزت والیاں عادتاں تے بڑیاں عظمت والیاں عادتاں کیڑیاں نے ذرا سنیا جے ایدے نال بندہ کوئی لڑ پیندا اودے نال جھگڑا کر لیندا او نہ گھر جا کے دسدا نہ یاراں نوں دسدا نہ بیلیاں نوں دسدا نہ سجے دسدا نہ کھبے دسدا تے چپ کر کے اللہ تے سٹ کے بیٹھ جاندا چند دن تو بعد او دا مخالف بندہ او دے کول آن کے کہہ دیندا یار تو کل دا میرے نال لڑیا ہے تے نہ تو کسے نوں دسیا ہے نہ ایف آئی آر فرسٹ انفارمیشن رپورٹ نہ تو کسے نوں رپورٹ درج کرائی ہے تے نہ تو محلے چ دسیا تے نہ تو گھر دسیا ہے تے نہ اپنے یاراں تے نہ بیلیاں نوں دسیا ہے تے مینوں اللہ واسطے معاف کر دے امام زابی لکھتے نے او دی عادت کڈی اچھی سی انہیں کیا ایک کوئی لفظ کہندا سی یار گزری ہوئی باتوں کو یاد نہیں کرتے گزری ہوئی باتوں کو یاد نہیں کرتے گزرے ہوئے گناہوں کو یاد نہیں کرتے گزرے ہوئے گناہاں نوں یاد نہیں کریدا جے تو میرے نال زیادتی کیتی ہے تے میں تینوں اللہ واسطے معاف کر دتا وے میں تینوں اللہ واسطے معاف کر دتا وے ہن ذرا توجہ نال جملہ سننے والا ہے چند دنوں تو بعد او بندے دے نال کوئی ہور بندہ زیادتی کردا ہے اونوں گالی کڈ دیندا وے پھر چند دن بعد اونوں بندے آن کے کہندے نے اللہ والیا مینوں اللہ واسطے معاف کر دے میں تیرے نال زیادتی کیتی ہے تو میرے کول بدلہ بھی نہیں لیا تو کسی نوں دسیا بھی نہیں تے میری بےزتی بھی نہیں کیتی تے میرے اگے ہاتھ بھی نہیں چکیا تو گال دا بدلہ مینوں گال بھی نہیں دتا تو ایک گال کڈے میں دو گالاں کڈاں ایک گال دا بدلہ تو گال بھی نہیں دتا امام زابی لکھدے پے نے اس بندے دی کتنی خوبصورت عادت ہے بندہ گھر معافی منگن آ گیا کہندے اللہ واسطے معاف کر دے من لا یرحم لا یرحم جڑا کسے تے رحم نہیں کرتا اللہ بھی اودے تے رحم نہیں کرتا کہندے جا میں گزرے ہوئے باتوں کو یاد نہیں کرتے اتنی اچھی عادت دا مالک ایک دن موت تے آنی ہے اے موت تے نبیاں نوں بھی آئی ہے اے موت تے ولیاں نوں بھی آئی ہے اے موت تے سونیاں نوں بھی آندی ہے 20 سال دے بچیاں نوں جناب جی ٹیک ہو رہے نے 40 سال دے بچیاں دے جگر فیل ہو رہے نے 5 سال دیاں بچیاں نوں شوگر ہو رہی ہے 10 سال دے بچیاں دیاں اکھاں خراب ہو رہی نے یہ اٹھتے جنازے یہ آنکھیں خراب ہوتی یہ گردے فیل ہوتے تجھے سبق دیتے ہیں نبی تیری میری بھی کہانی مکن والی ہے